وہ مولانا سلیمان طارق صاحب شیر پڑھتے سی نا، یہ بد دیانتی ہوئے کہ شیر کی شدہ ہوئے تو سور میں اپنی لاؤں، کیوں جی دیانت دار یہ نا جدہ شیر ہوئے سور بھی محبوب اپنے دیاں اکھیاں اندر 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 اندر. چلو میرے خیال زندگی رہی تو باقی شیر رہندا سال سے آ تہاڈا کڑا ٹل پیا لگ رہا ہے. محبوب اپنے دیاں اکھیاں اندر رب آپے ہی سرما پایا. محبوب اپنے دیاں اکھیاں اندر رب آپے ہی سرما پایا. جس نے تکیا نال محبت او نس کے قدمی آیا. سونا مکھڑا تے کالیاں زلفاں سونا مکھڑا تے کالیاں زلفاں تے لیندیاں لٹک ہلارے تک تک سڑ دے رہن دے تے کئی عاشق لین نظارے. انگلی دا جے کرے اشارہ تے چن ٹکڑے ہو جاوے. دیکھ کے سونی صورت اس دی تے سورج بھی شرماوے.